مولانا عبداللہ گرداسپوری کو رحمت اللہ علیہ انہاں گل سنائی مولانا عبداللہ گرداسپوری صاحب نے ایک پنڈ دے چور آئے ڈاکو آئے انہیں وہ شاوا ہوگی بھی چور وہ ڈاکو صاحب نے چھال ماری تے مسیتے وڑ گیا ان چور نے ویکھیا بھی میں نے لتر بڑے پہن گئے انہیں جا کے نماز چلنی تھی چور صاحب نماز چلنی تھی ان اکھاں پنے کدی ادھر لتر کڑے پاسوں آن ہے ہن بندے منے منے کھڑے ویکھی جان اڈیاں چک کے دیوار نکی سی مسجد دی بھی او چور نماز پڑھدا وچوں کو سیانا بندہ بولے جان وچ سیانے بھی ہوندے نے سارے کملے کدی بھی نہیں ہوئی وچ ماشاءاللہ سیانے بھی ہوندے نے اللہ سانو بھی سیانا بنا دے انہیں آکے آن عقل دا علاج کراؤ تو تجربہ پڑھ دے کدی ڈاکاں تجربہ پڑھی کوئی سیانے بنو ہونوں سنی تانگیا بار بار گل سنے ایک بچو ایمی آکھے کوئی سیانے بنو وہ تو کوئی نمازی لگتا ہے رائی مسافر مسیدے بڑھ گئے ہونوں سنی گیا دے بندے ٹھہر گئے بندے سہم گئے گل واقعہ بابے دی ٹھیک بندے چلے گئے جس ٹائم ہونوں سجدے پہ گیا ہون سجدے پیا ہون رو پیا اتانو ویکھ کے آندہ ہے رحمان تیرا پیار ویکھ کے حیران اوے سونے رب رحمان تو اڈا پیار ویکھ کے حیران میں تے ڈاکو تے چور سا ایویں جھوٹا مٹھا مسیتے وڑ گیا تے جھوٹا مٹھا کھڑا سا اللہ عیب تے پردہ بھی پا لیائی مار تو بھی بچا لیائی جے سچی مچی سجدے پواں تے پتہ نہیں کنا کیوں پیار کریں گا ہوندہ بان کے ویکھتے صحیح نا اللہ سنو آپ دا صحیح مانے جے نیک بندہ بنا لے نبی علیہ السلام نے فرمایا بھئی نانا قیامت تک کوئی بندہ امتی میرا سون لگیا اگ بال کے نا سویں چلیاں چی اگ بالی او بھی بجا دیوں اندر ہیٹر لا کے نہیں سونا ہیٹر لا لیں اون دی تار لا دیوں کیونکہ میرے پاک محمد دا فرمان آگے ہے سرکانو اینا پیار سنگھ آپ دی امت دے نال ان اگلی گل سن لو تیان دے نال نبی پاک نو کننا پیاریں آپ دی امت دے نال اے ساڑھے نال اور شام کوٹیا آکھی نہ کسے دسیا نہیں اے کن کھول کے سن لے زندگی دا پتہ نہیں تیری میری ملاقات ہوئے یا نہ ہوئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھے اوے میری امت وارے سن لو رات سون لگیا میری ماما پہنا بھی سن لیں اوے جوانوں تسی بھی سن لو میرے سونے نبی دا پیار کن آکھیا میری امت والے رات سون لگیا آپ دے کر دے برتن آپ دے کر دے سارے پانڈے سارے برتن جنہ جے کھان دے پیندے ہو اینا دا مون ٹاک کے سونا اینا دا مون کھلیا نہ رہن دینا آپ دے کر دے برتن دا مون ٹاک کے سونا اور شام کوٹیوں تو ساکھنے اے گل سمجھ نہیں آ رہی اتے دان دیواریں اتے لینڈر پر میں ترا لینڈر ویکھان کے پاک محمد دی زبان ویکھان میرے پاک محمد دا فرمانے اوے میری امت والیوں آپ دے کر دے برتن ڈھانپ کے سونا کر دے برتن ڈھانپ کے سونا سونے آؤ کا دے واتن اور سنتے آن میرے پاک محمد دی حدیث پاک دا ترجمہ سرکار نے آکھیں اے سال اندر اے پورے سال اندر ایک رات ایسی آن دی اے پورے سال اندر اے سال اندر ایک رات ایسی آن دی اے جنہیں بارش پہندی ہے نا زمین تے ایمیں آسمان تو بیماری ڈگ دیئے زمین تے سال اندر ایک رات ایسی آن دی بیماری زمین تے ڈگ دیئے تاں کر کے اللہ دا نبی کہہ رہے ہیں آپ دے برتن ڈھانپ کے سونا کتے ہونا ہوئیں اے توڑے کھان والے برتن ان کر کے منہ کھلے ہون اونا جے بیماری آ جائے تے میرا امتی کتے بیمار نہ ہو جاوے کنہ نبی پاک نو پیارے امت نال اللہ سانو میں پیار کرن دی توفیق دے وے اچھی آدمی کہہ چھٹ جو میں نبی پاک دی انگلنا سنائیاں نے پلے بن لو اللہ تو انو تے مینو اللہ جو کچھ میں بیان کیتا ہے ربنا تقبل منا اللہ جی عمل دی توفیق عطا فرمائے
وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔